درود ایک بات پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ پڑھیے صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ آدی روز دار بستان سرا ہم توتیاں نے خوشنوا پڑتی تھی بام ہم نوا بلغ اللولاب کمالہی بلبلیں بھی چار سو لے لے کے ایک ایک گل کی بو کرتی تھی باہم گفتگو حسن کا شفت دوجہ بے جمالی کمریاں بھی شوق میں لیے ہوئے گل توق میں کہتی تھی اپنے ذوق میں حسنت جمیع و خصالی کمریوں کے سن کے چہ چہے انسان بلا کیوں چپ رہے لازم ہے اس کو یوں کہے صلو علیہ وآلہ پڑھئے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ میں آپ کے حکم کے مطابق میرا فرمایا سے پہنچا آؤ دل
سجن دے کیتا درد فراق سجن دے کیتا میں اولا ایک ککھوں درد فراق سجن دے کیتا میں ہوتا ایک ککھوں عقل تھی بے عقل صدایا بھول گئیاں سب گتاں عقل تھی بے عقل صدایا بھول گئیاں سب گتاں ننگ نموس سنبھال محمد سلطان حسن دی نگری اے سلطان حسن دی نگری راج سلامت تیرا عدل کریم
دن جان تود بن جان لبا پر آئی چلیا درد بتیرا جگ پر کو پھیرا کیا فرماندے نے جو جو چیز جو جو چیز ہٹی وچ ہوئے ہٹی وچ ہووے سو یوں کڈن ونجارے ایک ونجارے موتی ویچن ایک ہٹی وچ ہووے جو جو چیز ہٹی وچ ہووے سو یو کڈن ونجارے ونجارے موتی ویچن ایک من کے کاشکارے تے پینگاں بہت پینگاں بہت ہلارے چڑیاں کڑیاں پھیر نہ مڑیاں پے کے ساوریاں کچ کھڑیاں کڑیاں پھیر نہ موتی مڑ ملے قد سپاں ونج پئے وچ لڑیاں ڈگیاں پھلیاں پھر رکھی کاد چڑیاں موتی مڑ موتی مڑ ملے
دانش مندان دانش مندان دا کم نہیں دنیا تے چت لانا دانش مندان دا کم نہیں دنیا تے چت لانا اس وٹی لکھ خامت کیتے اس وٹی لکھ خامت کیتے پر جو کیتا سو کھانا پھر فرماندے نے جس چھڈیے جس چھڈیے اے بچے کھانی جس چھڈیے اے بچے اے کھانی سویو سگڑ سیاڑا جس چھڈیے اے بچے اے کھانی سویو سگڑ سیاڑا ایسی ڈائن محمد تے کانوں عقد پڑھانا ایسی ڈارن ناد محمد کانوں عقد آخری شعر فرماندے نے دنیا نال نا دنیا نال نا گئی کسے دے اے دنیا نال نا گئی کسے دے اکلے بھلا اوہ جنا چھنڈ رکھے اس توڑوں ہاتھ پلے اڑ جانے سب اے رنگ رنگی دے اڑ جانے سب اے رنگ رنگی لے نام سائیں دا رہنا دم دم ناد محمد بخشا اللہ اللہ